السلام علیکم۔ ساڈی نیولی الیکٹڈ سی ایم پنجاب محترمہ مریم نواز شریف نے سرائیکی ثقافتی دن دے موقع تے اوہناں نوں مبارکباد دتی۔ سانوں ایہدے تے کوئی اعتراض نہیں۔ ساڈے چیئرمین صاحب وی ایہہ مبارکباد دیندے نیں اور ایہہ ایسی کوئی فرق والی گل نہیں۔ ساڈا شروع توں اس تے فکری علمی اختلاف رہیا ہے اور اوہدے چ پارٹی لائن ساڈی جو وی ہوئے، ساڈی اپنی اک اوپینین ہے اور سانوں اپنی اوپینین رکھن دا پورا حق ہے، جمہوری حق ہے ساڈا جمہوری جماعت دے وچ۔ جیہڑا مسئلہ مریم بی بی دے بیان نال ہویا، اوہ ایہہ ہے کہ نون لیگ اور ایہدے سپورٹرز ہمیشہ اس چیز نوں ایکسپلائٹ کردے آئے نیں۔ اسے بنیاد تے پیپلز پارٹی نوں پنجاب دشمن جماعت کہندے آئے نیں کہ جی ایہناں سرائیکی صوبے دی قرارداد پیش کیتی کہ ایہہ پنجاب توڑنا چاہ رہے نیں۔ میں ہن اک سوال ساڈے جیہڑے قوم پرست ویر نیں، اسپیشلی نون لیگ دے حمایتی قوم پرست ویر، جیہڑے باوجہ اس قوم پرستی دی لہر چ، پنجابی قوم پرستی دی لہر چ داخل ہوئے سن اک خاص ٹارگٹ نال کہ اسی ایتھے آ کے پنجابیاں دا ٹھیکہ ماراں گے، اور نسل دی بنیاد تے وی ایہہ لوک لوکاں نوں گل کردے نیں، ایہہ لوک مسلکی چورن وی ویچدے نیں۔ اور ایہناں ہمیشہ ایہہ دیاں گلاں کیتیاں اور میں جدوں ایہناں دا جھوٹ پھڑیا ایہی نسلی بنیاداں تے، میں کہیا یار، جے نسل دی بنیاد تے گل کرنی ہے تے فیر تے چوہدری پرویز الہی تہاڈا لیڈر ہونا چاہیدا، اوہ وڑائچ جٹ نیں۔ تے دوجا ایہہ وے کہ جے پنجاب دی لیڈرشپ دی گل کرنی ہے تے فیر میاں نواز شریف صاحب اپنے ایکٹس توں تاں کسے صورت وی پنجاب دے لیڈر ثابت نہیں ہوندے۔ اوہ تے اپنے آپ نوں وفاقی جماعت کہندے نیں، پیپلز پارٹی وی کہندی، لیکن پیپلز پارٹی سندھ دے وچ سندھیاں دی لیڈرشپ دے پورے جیہڑے نیں لوازمات پورے کردی اے، اوہ اوہناں دی راکھی کردی اے اپنی دھرتی دی۔ ایہہ جیہڑے نیں، ایہہ کسے وی میرٹ تے پورے نہیں اتردے۔ نہ تاں ایہہ وفاقی جماعت نیں، ایہناں نوں کدی وفاق پاکستان چ ایہنی پذیرائی نہیں مل سکی جیہڑی کہ پیپلز پارٹی نوں ملی۔ ایہہ کدی وی پنجاب توں باہر نہیں رہے پاپولر، اور ایہہ اس چیز نوں ہمیشہ ایکسپلائٹ کردے رہے نیں کہ جی اسی پنجاب دی نمائندہ قیادت ہاں اور جیہڑا پنجابی میاں نواز شریف نوں ووٹ نہیں دیندا، اوہ پنجاب دا خدا نہ خواستہ، نعوذ باللہ، اوہ غدار ہے اس دھرتی دا۔ اور اوہدی بنیاداں کی سن کہ جی پنجاب دی ونڈ اوہدی بنیاد سی۔ پیپلز پارٹی جیہڑی اوہ سندھی قیادت ہے، اوہ پنجاب دی ونڈ دے نعرے لاندی ہے، اوہ سرائیکی صوبے دی گل کردی ہے۔ میں ایہہ سوال ایہناں پٹواریاں نوں پچھنا چاہواں گا اج، اور مریم بی بی دے حامیاں نوں اور نون لیگ پوری نوں کہ تسی کس بنیاد تے سرائیکی صوبے دی نفی کرنی ہے؟ تسی جدوں ایہنوں ثقافت وی تسلیم کر رہے ہو، ایہنوں وکھری تہذیب وی تسلیم کر رہے ہو، ایہنوں وکھری زبان وی تسلیم کر رہے ہو، تے فیر پچھے کیہڑی وجہ رہ جاندی ہے کہ تسی سرائیکی صوبے دی نفی کردے ہو؟ ساڈا تاں علمی اختلاف ہے، اسی تے کہنے آں کہ سرائیکی زبان وکھری زبان نہیں، سرائیکی قوم وکھری قوم نہیں، سرائیکی ثقافت، سرائیکی تہذیب کوئی تہذیب نہیں۔ ایہہ بنیادی طور تے ساری ایہہ چیز جیہڑی ہے پنجاب نال جڑی ہے، پنجابی نال جڑی ہے۔ ایہہ پنجابی دا ملتانی ڈائلیکٹ ہے، پنجابی دا ڈیروی ڈائلیکٹ ہے۔ ساڈا تے ایہہ علمی اختلاف ہے۔ اور جدوں زبان اک ہے تے ظاہر ہے فیر دھرتی وکھ نہیں ہو سکدی، دو نہیں ہو سکدیاں۔ اسی تے ایہہ کہنے کہ جغرافیہ جیہڑا ہے، ایہہ پنج آب نال جڑیا جغرافیہ ہے، جیندا سپتا سندھو تاریخ نال میل ہے، جیہڑا کہ پنج نندا دے ناں نال وی ویداں چ ملدا ہے جیندا ذکر۔ تے اوہ دھرتی جیہڑی ہے اوہ اکو ہی ہے، اوہ وادی سندھ دی تہذیب ہے بنیادی طور تے، اور ہڑپہ، موہنجو داڑو جیہڑے نیں، ایہہ وی اکو ہی تہذیب دا حصہ نیں۔ اور ایہدے وچ ایہہ جیہڑی سرائیکی ناں دی تہذیب ہے، ایہہ کوئی نہیں موجود۔ البتہ پنجاب تے سندھ اک خاص مدت دے بعد اک وکھری تہذیب اور اک وکھری زبان دے طور تے ضرور ایمرج ہوئے نیں، اور ایہہ ہزاراں سال دی تاریخ ہے جیہدے بعد ایہہ ایوولوشن ہویا ہے۔ ضیاء الحق صاحب جیہڑے کہ ایہناں دی بنیاد نیں، اوہ 1981-82 چ ایہنوں وکھری زبان سرکاری طور تے قرار دے کے گئے۔ 63-64 چ ایہہ زبان جیہڑی ہے، ایہدی تحریک شروع ہوئی اور زبان بنان دی، اور زبان دی بنیاد تے ہی ظاہر ہے جغرافیہ وکھرا ہوندا ہے۔ جدوں کوئی کلیم کردا ہے کہ جی اسی سن آف سوائل آں اور ساڈی زبان وکھری، تے فیر دھرتی وکھری ہو جاندی۔ ہن ایہہ لوک جیہڑے نیں، ایہہ ایکسپلائٹ کردے رہے نیں پنجابیاں نوں ہمیشہ، صرف ووٹ دی خاطر، ووٹ بینک دی خاطر۔ میں اگے عرض کیتی نا کہ ایہناں دا پنجابیاں نال کوئی تعلق نہیں، پنجابیت نال کوئی تعلق نہیں، پنجاب دھرتی نال کوئی تعلق نہیں، پنجاب دی ماں بولی نال کوئی تعلق نہیں۔ ایہناں کدی پنجابی دی گل نہیں کیتی، پنجابی قوم دی گل نہیں کیتی، پنجابی قوم نوں قوم تصور ہی نہیں کردے۔ تسی دیکھنا، ایہہ پنجابی ڈے آئے گا کل نوں، پنجابی کلچرل ڈے آئے گا، اوہنوں پنجاب کلچرل ڈے آکھن گے۔ ایہہ یعنی پنجابی نوں قوم نہیں تسلیم کردے۔ سو ایہہ لوک جیہڑے ٹھیکہ مارن آندے نیں پنجابیاں دا، میں جدوں تحریک شروع کیتی سی تے اپنے آپ نال عہد سی کہ ایہہ جیہڑی نون لیگ ہٹ ہٹ کے، جیہنے 1988 چ وی جاگ پنجابی جاگ دا نعرہ ماریا، ایہنوں اسی ٹھیکہ نہیں مارن دیاں گے، ایہدا جھوٹ ایکسپوز کراں گے، نسلی بنیاداں تے وی اور قومی بنیاداں تے وی۔ نسلی بنیاداں تے میں عرض کیتی اگے کہ چوہدری پرویز الہی صاحب نوں تاں ایہہ پنجابی نہیں مندے اور لیڈر نہیں مندے، لیکن میاں نواز شریف نوں مندے نیں۔ اوہ وڑائچ جٹ نوں لیڈر نہیں ایہہ مندے تے نسلی بنیاداں دی وی ایہہ نفی کردے نیں۔ تے اور میں ذاتی طور تے ویسے واضح کردا جاں کہ نسلی بنیاداں تے لیڈری نوں مندا وی نہیں۔ میں مننا کہ جیہڑے وی جم پالے، اوہ پنجاب دے وچ سب پنجابی نیں، چاہے اوہ ڈیروی نیں، ملتانی نیں، یا کوئی پٹھان بیٹھے نیں 300-400 سال دے، یا ساڈے جیہڑے کشمیری بھائی نیں بیٹھے 500 سال دے، یا ہور ساڈے دیاں برادریاں نیں، سادات بیٹھی 1200 سال توں، اعوان بیٹھے نیں، بہت ساریاں قوماں نیں۔ جدوں تسی نسلی بنیاداں تے شروع ہو جاؤ گے تے ایہہ تاں کھدو بن جائے گا تے کھولدے جاؤ گے تے لیراں ہی نکلن گیاں وچوں۔ تے ایہہ کدی نہ ختم ہون والا سلسلہ ہوئے گا۔ تے اخیر چ جیہڑے مسلی نیں، اوہ میرے خیال چ سب توں زیادہ پرانے ایتھوں دے وسنیک نیں۔ تے ایہہ چیزاں جیہڑیاں سی، ایہناں دے اُتے میں اج گل کرنا چاہ رہیا ساں اور ایہہ دسنا چاہ رہیا ساں ایہناں نوں کہ ایہناں دا پنجاب دی جیہڑی قیادت ہون دا دعویٰ ہے، اوہ 101% جھوٹا ہے۔ ایہہ نہ ایہناں نوں پنجابیت نال غرض ہے، نہ پنجاب نال۔ ایہہ بنیادی طور تے اوہ لوک نیں جیہڑے 47 وچ وی ایدھر آئے سن اودھروں، کہ جنہاں آ کے ایتھے جھوٹے کلیم پوانے سن۔ ایہہ اوہ لوک نیں جنہاں نوں بہاولپور چ رقبے چاہیدے نیں، جنہاں نوں بہاولنگر چ اور جنوبی اضلاع دے وچ الاٹمنٹاں چاہیدیاں نیں۔ جے پنجابیت نال جڑے ہوندے تے ساریاں توں پہلے تے زبان نوں قبول کردے، زبان دی قرارداد پیش کردے، پاس کراندے۔ پنجاب دے وچ سندھ دی طرح پنجابی جیہڑی اے، اوہ سرکاری دفتری زبان بنی ہوندی، ایتھے سکول پنجابی میڈیم سکول ہوندے، لیکن اس پاسے تے نون لیگ کدی وی نہیں آئی۔ لہٰذا ایہناں دا پنجاب نال کوئی تعلق نہیں۔ اصل پنجاب دشمن ایہی نیں۔ ساڈی جماعت اگر کوئی چیز رکھدی وی اے، ایہناں دی طرح دی ونڈ دا اک نظریہ رکھدی اے، جیہدے نال میں ذاتی طور تے متفق نہیں ہاں، لیکن اوہ کم از کم پنجابی زبان دی نفی تے کدی نہیں کردی۔ اوہ اس چیز نوں تاں کدی نہیں آہندی کہ جی ایتھے اردو ہی مسلط رہوے۔ اوہ تاں آپ سندھ دے وچ اردو دی جگہ تے سندھی پڑھاندے نیں۔ لہٰذا پنجابی زبان واسطے، اور تہانوں پتہ ہے کہ پنجاب دی ونڈ دی بنیاد وی بنیادی طور تے زبان ہی ہے۔ زبان اگر 47 چ لاگو ہوئی ہوندی تے شاید اوہ ونڈ وی نہ ہو سکدی، اوہ دو قومی نظریے دے تحت وی ونڈ نہ ہو سکدی۔ سب توں اہم چیز زبان ہے دھرتی نوں جوڑ کے رکھن واسطے، جغرافیے نوں محفوظ رکھن واسطے، جیہدے اُتے نون لیگ نہیں آندی، لیکن پیپلز پارٹی بہرحال اس حق نوں تسلیم کردی اے، اوہ پنجابی زبان نوں تسلیم کردی اے۔ اوہ زبان تے جغرافیہ دو چیزاں ہوندیاں نیں جنہاں نال قوم بندی، تے اوہ اس چیز نوں مندی اے، لیکن نون لیگ نہیں مندی۔ رب راکھا۔